اما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اما بعد فاعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم اللہ الرحمن الرحیم. کیمرہ یار کیمرہ تھوڑا پیچھے بسم اللہ الرحمن الرحیم. فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدِ اهْتَدَوْا. ایمان اس طرح لے آؤ جس طرح پیغمبر دے صحابہ رضوان اللہ علیہم اجمعین نے ایمان لے آندہ ہے. فَقَدْ اهْتَدَوْا بس تسی ہدایت پا جاؤ گے. صدق اللہ العظیم. سامعین محترم، مختصر اور جامع اللہ پاک دی حمد و ثناء و بعد درود و سلام امام الحرمین سید الثقلین امام المرسلین رحمت للعالمین پوری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس واسطے میرے تو بعد بھی انشاءاللہ تعالی خطابات دا سلسلہ جاری اور ساری رہے گا. میرے مسلک دے ترجمان حضرت مولانا محمد نواز چیمہ صاحب وہ تشریف فرمانے اور مولانا عبدالصمد صاحب بھی تشریف فرمانے. انہاں دا انشاءاللہ تعالی انہاں دے بہت ہی اچھے بیانات ہونگے. میں تساں احباب دے سامنے مسلک صحابہ رضوان اللہ علیہم اجمعین بیان کرنا چاہنا اور اپنے دلائل دے اندر میں ثابت کراں گا کہ جیڑا مسلک صحابیاں دا ہے وہی مسلک اج دے وہابیاں دا ہے. اور بڑی ہی توجہ دے نال کامل استغراق دے نال میری گفتگو نو سماعت فرمانا ہے. نبی علیہ السلام دی جماعت جنہاں نو اہل سنت والجماعت کیا جاندہ ہے وہ پیغمبر دے صحابہ نے. امام ابن کثیر رحمت اللہ علیہ نے لکھیا ہے یوم تسود وجوہ اور تبیض وجوہ دے تحت اس آیت دے تحت انہوں نے لکھیا امام ابن کثیر نے کہ جنہ دے چہرے سفید ہونے نے فَهِيَ أَهْلُ السُّنَّةِ وَالْجَمَاعَةِ وہ پیغمبر دے صحابہ ہونگے اہل سنت والجماعت. اہل سنت والے والجماعت نبی دے صحابہ دی پیغمبر دے صحابہ دی جماعت اونا دے چہرے قیامت دے دن انشاءاللہ تعالی سفید ہونگے. اور جنہ دے چہرے شیعہ ہونے نے فرمایا اہل البدع او بدتی لوگ ہونگے جنہ نبی دی سنت دے اندر بدت دی ملاوٹ کیتی ہوئے گی. تو نبی علیہ السلام دے صحابہ دے ایمان نو اللہ پاک نے ساڑے واسطے معیار بنا دیتا ہے. فرمایا فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا. ایمان اویں لے آؤ جویں نبی دے صحابہ نے ایمان لے آندہ ہے. مراد کی یہ ایمان اس طرح لے آؤ جس طرح ابو بکر صدیق نے ایمان لے آندہ ہے. ایمان اس طرح لے آؤ جس طرح عمر فاروق عثمان و حیدر نے ایمان لے آندہ ہے. ایمان اس طرح لے آؤ جس طرح حبشے دے کالے بلال نے ایمان لے آندہ ہے. ایمان اویں لے آؤ جویں 1,44,000 صحابیاں نے ایمان لے آندہ ہے. فرمایا فَقَدْ اهْتَدَوْا اونا دے ایمان دی طرح اونا دے دین دی طرح اونا دے مسلک دی طرح اونا دے آثار دی طرح جدو تسی اپنے آثار نو اپناؤ گے اونا دے دین دی طرح اپنے دین نو اپناؤ گے اونا دیا سنتاں تے عمل کرو گے پیغمبر دے صحابہ والا عقیدہ اختیار کرو گے پھر تسی ہدایت پاؤ گے.
اگر صحابہ والا ایمان نہیں لیاؤ گے پھر تسی ہدایت پا سکتے نہیں۔ ہن قرآن دا ایک اور مقام ہے، اللہ پاک فرماندے نے والسابقون الاولون من المہاجرین والانصار والذین اتبعوہم بإحسان رضی اللہ عنہم ورضوا عنہ وأعد لهم جنات تجری تحت الانہار خالدین فیہا ابدا ذالک الفوز العظیم۔ فرمایا اللہ نے 4 طبقیاں دا ذکر کیتا ہے، والسابقون الاولون من المہاجرین والانصار والذین اتبعوہم، پہلے نمبر تے سابقون الاولون جنہ پہلے ایمان لے آندا، مہاجرین مکے چو ہجرت کر کے مدینے جان والے، والانصار مدینے دے اندر رہن والے، 3 طبقے دے چوتھے کون نے؟ والذین اتبعوہم جنہ مہاجران دی اتباع کیتی، جنہ نبی علیہ السلام دے انصاریاں دی اتباع کیتی، جنہ والسابقون الاولون دی اتباع کیتی، انہاں تنہ دی پیروی کرن والے، انہاں دے مسلک نو اختیار کرن والے، والذین اتبعوہم جڑے صحابہ دی اتباع کرن والے، اللہ فرماندے نے رضی اللہ عنہم جنہ میرے صحابہ دا عقیدہ اختیار کیتا ہے، میں اونا تے راضی، او میرے تے راضی، میں اونا تے راضی ہو، او بولو تے صحیح یار کی ہو گیا جی، او میرے تے راضی، میں اونا تے راضی، او میرے تے راضی، والذین اتبعوہم، اور اے دے تو مراد میں یہ بات بے بانگے دوہل کہاں گا، نتبعوہم تو مراد اہل حدیث نے جنہ نبی دے صحابہ دا عقیدہ اختیار کیتا ہے، کیوں؟ او دی بین دلیل جگان دے پیر فرماندے نے میری امت دے 73 فرقے ہون گے، بنی اسرائیل دے 72 فرقے ہو گئے، میری امت دے 73 ہون گے، کلہم فی النار سارے جہنمی ہون گے، الا ملت واحدہ ایک کوئی جنتی ہوئے گا۔ صحابہ نے کیا من ہی ہے یا رسول اللہ، اللہ دے رسول وہ کون ہے جڑے جنتی ہون گے؟ تے نبی پاک فرماندے نے قال ما انا علیہ و اصحابی، اچھی کہہ دیو جدے تے میں تے میرے، بولو میں تے میرے صحابہ، قال ما انا علیہ الیوم و اصحابی، جدے تے آج دے دن میں تے میرے صحابہ۔ ہن میں تھوڑے کولوں فیصلہ لینا چاہنا، نبی دا کوئی صحابی مقلد، بولو یار بولو تے صحیح کی ہو گیا جی یار، ایک تے منو آیا نا بڑی مصیبت پئی، نبی علیہ السلام جگاں دے پیر عبد حبیب علیہ السلام، آؤ نظرہ غور کرو، پیغمبر دے صحابہ رضوان اللہ علیہم اجمعین، ما انا علیہ و صحابی، کوئی صحابی مقلد نہیں، کسے صحابی نے پکی قبر نہیں بنائی، کسے صحابی نے کول نہیں کیتے، کسے صحابی نے ساتا نہیں کیتا، کسے صحابی نے 10واں نہیں کیتا، کسے صحابی نے چالیہ نہیں کیتا، کسے صحابی نے عید میلاد النبی دے جلوس نہیں کڈے، کسے صحابی نے 15 شبان دی رات تپلے نہیں بجائے، سرنگیاں نہیں بجائیاں، لوکاں نو پوری رات نماز نہیں پڑھائی، جھوٹیاں تے من گڑت روایات بیان نہیں کیتیاں، کسے صحابی نے دین دے اندر بدعت دی ملاوٹ نہیں کیتی۔ وہ دی وجہ کی ہے کہ جیڑا عقیدہ صحابیاں دا ہے اوہی عقیدہ وہابیاں دا ہے۔ ہن او دیتے دلیل نمبر 1 کہ کوئی صحابی مقلد نہیں، یہ میں دعویٰ کیتا ہے نا، حضرت معاذ بن جبل رضی اللہ تعالیٰ عنہ فرماتے نے اما العالم فإن اهتدى فلا تقلدوه دینکم، اگر عالم ہدایت دے اندر ہو تو پھر کسے شخص دی تقلید کرنی، اوچی بولو، کسے دی تقلید کرنی
نہیں حضرت معاذ بن جبل کہندے نے دین دے معاملے کسے دی تقلید نہیں کرنی. حضرت عبداللہ بن مسعود کہندے نے لا تقلدوا دینکم الرجال, دین دے معاملے دے اندر کسے انسان دی تقلید نہیں کرنی. حلیت الاولیاء جلد نمبر 5 صفحہ نمبر 97 سند بھی ایدی حسن ہے. سن لو حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ دا ایک قول لا تقلدوا دینکم دی, ایک حضرت عبداللہ بن مسعود دا قول سنن الکبریٰ للبہقی جلد 2 صفحہ 10 سند بھی یہ دی ٹھیک ہے. حضرت عبداللہ بن مسعود کہندے نے دین دے معاملے تقلید نہیں کرنی. حضرت معاذ بن جبل کہندے نے دین دے معاملے کسے دی تقلید نہیں کرنی. لیکن اے دے باوجود صحابہ دی مخالفت آلے تقلید کر رہے نے. دوسرے لوگ آنے نے 4 امامہ دے وچوں ایک امام دی تقلید. او بولو دے صحیح یار کی ہو گیا جے, ایک امام دی تقلید ضروری ہے, ایک امام دی تقلید کرنی ہے. ایک ہندہ مقلد ایک ہندہ مقلد. لد تے لد دا پتا جے کہ نہیں؟ او بولو دے صحیح. ایک نو میں پوچھا تو مقلد ہے یا مقلد ہے, او لد لد چی پھنس گیا ہی. وہ ہن ویکھی جائے جو کانی مجھ گتاوے ہلی ویندی. اس طرح میں کیا وینا کی ہے مقلد تے مقلد دا فرق دے دس. مقلد تقلید کرن والا, مقلد جدی تقلید او بولو دے صحیح جدی تقلید کیتی جائے. پھر میں بات میں بانگے دہل کہاں گا 1,44,000 صحابہ دی جماعت ہے. جاؤ میں اس چوک دے اندر اعلان کرنا نبی دا ایک صحابی 1,44,000 دے وچوں مقلد وکھا دے رب کبریا دی قسمے. میں یوسف پسروری اس بات دا اعلان کرنا آج تو بعد مسلک بھی چھڑیا, اسٹیج بھی چھڑیا, مسلح بھی چھڑیا, ممبر بھی چھڑیا, اور آج تو بعد انشاءاللہ سب تو وڈا حنفی نظر آئے گا تو یوسف پسروری نظر آئے گا. مسلک اہل حدیث, مسلک حق. آواز نہیں آئی, نعرہ اونچی مارو. نعرہ تکبیر. مسلک اہل حدیث مولانا یوسف پسروری صاحب. اس واسطے جیڑا مقلد انہوں دلیل دی ضرورت یار تو پرہ ہی رکھا ہے اس فیڈ آلی انہوں دلیل دی ضرورت نہیں. اہل حدیث کہندہ نبی دی ذات دے مقابلے دے اندر کسے دی تقلید اور بولو دے صحیح. جتھے نبی دی ذات آ جائے کسے دی ذات نہیں چل سکتی. جتھے نبی دی بات آ جائے کسے دی بات نہیں چلے گی. آقا ذات دے لحاظ نہ بھی لا ریب نے, بات دے لحاظ نہ بھی لا ریب نے. میرے پیغمبر دی ذات دا بھی شریک کوئی نہیں تے نبی دی بات دا بھی شریک. حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالی انہاں کو بندے آئے دو مسئلہ پوچھن. شیخ جی مسئلہ پوچھن وہاں حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ نے مسئلہ دسیا. آپ فرمان لگے اے حدیث نبی دی. حضرت عبداللہ بن مسعود نے کیا حدیث ہے نا, وہ دوویں کہن لگے حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ نو حدیث ٹھیک ہے لیکن حضرت ابو بکر و عمر دا اے قول ہے. جدو انی گل کہی حضرت عبداللہ بن مسعود نے ایسرا کر کے چپیڑ کس لئی. کہن لگے میرا دل کردہ میں تھوڑے منہ تے چپیڑ مارا. تسی نبی دے مقابلے دے اندر ابو بکر و عمر دا قول پیش پہ کر دے ہو, تھوانو اپنی جگہ تے خیال نہیں ہوندا. میں ایک گل کہنا اگر نبی دے مقابلے دے اندر ابو بکر و عمر دا قول نہیں چل سکدا, میں آج دے امام دی قولی کیویں چلن دیا. تو بولو دے صحیح نا. جتھے نبی دی بات آ جائے کسے دی بات تساں فیصلہ آپے ہی کر لینا. اے مجلس خاصا آمادی تساں فیصلہ آپے ہی
کر لینا اے مجلس خاصا آماں دی جتھے نیوی پہ گئی نبیاں دی کی رہ گئی گل اماماں دی آج جنوں ملے حضوری آقا دی انہوں کی لوڑ غلاماں دی آمن حدیث اوے آمن حدیث پیغمبر دی تینوں عظمت ملے سلاماں دی نبی علیہ السلام دی جتھے مقام مصطفیٰ شان مصطفیٰ عظمت مصطفیٰ اوے اسی کیوں کہنے ہیں کہ امام ابو حنیفہ دی بات پیش نہ کرو امام مالک دی بات پیش نہ کرو امام ابو حنیفہ بولتا ہے اپنی مرضی دے نال امام مالک بولتے نے اپنی مرضی دے نال امام شافی بولتے نے اپنی مرضی دے نال احمد ابن حنبل بولتے نے اپنی مرضی دے نال میں جدی دعوت دینا وہ جدوں بھی بولتا ہے عرش والے دی مرضی دے نال بولتا ہے اور اس واسطے کہنا امام ابو حنیفہ دی بات آئے انہوں پہلو سوچ دے من بات دے اندر امام شافی دی بات آئے پہلو سوچ من بات دے اندر احمد ابن حنبل دی بات آئے پہلو سوچ من بات دے اندر امام مالک دی بات آئے پہلو سوچ من بات دے اندر اور جدو آمینہ دے لال دی بات آئے پہلو من سوچ بات دے اندر آئی مسئلہ اس واسطے نبی دی بات نو سوچنا بولو دے صحیح مرنے ہو سوچنا نہیں تے آ جڑا کھوج تقلید دا کتا سٹیا نو کاڑی چھوڑو یہ ہن وہابیاں ہی کڈنا ہے کڈو گے کہ نہیں وہ بولو دے صحیح یار کتا ڈگ پیا نا کھوج تے کہن لگے مولوی جی ساڈے کھوج ایک نا کتا ڈگ پیا تے کی کری انہاں کہا پانی کڈو انہاں پانی سارا کڈیا پر کتا وچ ہی رہن دیتا کہنے لگے جی بو نہیں گئی اور کتا کڈیا جے نہیں کتا نہیں کڈیا اچھا تو پھر بو کتھوں جانی ہی پہلو کتا دے کڈو سن کے دے مولوی نو سوچ ڈاڈی پئی ہے بنیا کی کھو وچوں بو کیوں نہ گئی ہے کہن لگا تسا سارا وس کر چھڈیا اے تے دسو کھو وچوں کتا وی جے کڈیا مولوی دی سوچ دا نشانہ لگا ٹیچے کہن لگے مولوی جی کتا جے ویچے جنہ چر کھو وچوں کتا بار آئے نا پانی پاویں سارا کڈو بو وچوں جائے نا یہ حال ہو گیا ہے دین والے کھو دا یہ وچوں آوندا ہے بھوکا بدبو دا دین والے کھو دا نہیں پانی صاف رہ گیا یہ وچ کتا تکلید دائے پہ گیا پورا پرا جاؤ گے یہ حال روے گا پانی صاف پینا ہی مدینے جانا پوے گا جتو ابو بکر و عمر عثمان پیندے رہے نے عمر نالے علی جے جوان پیندے رہے نے دین والا کھو جو وکرا لو آئے گا حشر نو نکمہ و پیاسا مر جائے گا دوستا تو کم دی گل کیوں نہیں مندہ اتھے ایکو یہ حوض مدینے والے چندہ لین لگی ہوئے گی یہ وچ کھڑے ہونگے کئیاں امامہ اتھے ٹھوٹے پھڑے ہونگے منگ پن کے چٹ جنہیں اپنا نگانا ہی 10 کملیا انہیں تینوں کی پیانا ہی سارے امامہ دے خیال دلان وچوں کٹ دے پھڑ لے مدینے والا باقی سارے چھڑ دے اور نعرہ مارو تو کچھ چاہیدہ مارو نہیں نعرہ تکبیر مسلک حق مسلک اہل حدیث عظمت مصطفیٰ شان مصطفیٰ مولانا یوسف پسروری صاحب کوئی صحابی مقلد نہیں کوئی وہابی بھی مقلد پتہ ہے چلتا ہے جڑا مسلک صحابیاں دا ہے اوہی مسلک وہابیاں دا اگے چلیے حضرت ابو ہریرہ فی کل صلاۃ یقرأ صحیح مسلم دی روایت بخاری دی ہے حضرت ابو ہریرہ ہر نماز دے اندر قرات کر دے سن قرات تو مراد کی ہے ہر رکعت دے اندر سورۃ فاتحہ او بولو سورۃ فاتحہ او بولو وہابیو سورۃ فاتحہ
پڑھ دے سن. حضرت عبداللہ بن عمر 4 رکعتاں دے اندر ہی سورۃ فاتحہ پڑھ دے سن. مصنف ابن ابی شیبہ جلد نمبر 1 صفحہ نمبر 371 حدیث نمبر 3730 سند بھی صحیح ہے. حضرت عبداللہ بن عمر سورۃ فاتحہ پڑھ دے سن. حضرت ابو ہریرہ سورۃ فاتحہ پڑھ دے سن. حضرت ابو بکر صدیق سورۃ فاتحہ پڑھ دے سن. کوئی صحابی بھی سورۃ فاتحہ تو بغیر نماز پڑھدا نہیں تے کوئی وہابی بھی سورۃ فاتحہ تو بغیر نماز پڑھدا نہیں. اس واسطے جو مسلک صحابیاں دا ہے وہی مسلک وہابیاں دا ہے. اگے آنا آمین بالجہر دے بارے دے اندر حضرت نافع تابعی نے اللہ اکبر کہندے نے ان ابن عمر کان اذا کان مع الامام یقرأ بام القرآن فامن الناس امن ابن عمر ورایت تلک السنہ. حضرت عبداللہ بن عمر دے پیچھے حضرت نافع کہندے نے میں نماز پڑھی. حضرت عبداللہ نے وللضالین آکھی تے لوکاں ساریاں نے اچھی آمین اونچی بولو اونچی آمین آکھی. حضرت عبداللہ بن عمر نے بھی اونچی آمین کہی ہے. جڑے پیچھے نمازاں پڑھنے والے نے انہاں بھی اونچی آمین آکھی ہے. آنا عطا بن ابی رباح کہندے نے میں عبداللہ بن زبیر دے پیچھے اللہ اکبر نماز پڑھی. عطا بن ابی رباح کہندے نے عبداللہ بن زبیر نے نماز پڑھائی تے جدوں نہ وللضالین کہی تے آمین دے نال پوری مسجد گونج اٹھی. کتاب الاذان ذرا غور کرنا. لیکن اے دے متعلق جڑے اہل تقلید نے وہ اونچی آمین کہندے او بولو. مسئلہ نمبر 3 کوئی اہل تقلید مقلد اونچی آمین کہندا. حضرت علی کہندے نے اینی اونچی صحابہ آمین کہندے سن. مسجد دا جڑا چھت سی وہ کھجور دے پتیاں دا سی. مسجد دی چھت کب جاندی سی. اس واسطے اج بھی مدینے دے اندر مکے دے اندر اونچی آمین کہی جاندی ہے. اور میرے نبی دی حدیث ہے اینی اونچی آمین آکھو تھوڑی آمین فرشتیاں دی آمین نہ مل جائے. غفر لہ ما تقدم من ذنبہ اللہ تھوڑی زندگی دے پہلے صغیرہ گناہ معاف کر دیں گے. وہ 1,44,000 صحابیاں نے اچھی آمین آکھی ہے اور اج دے وہابیاں بھی آکھی ہے. پتہ اے چلدا ہے جڑا عقیدہ صحابیاں دا ہے اوہی عقیدہ اج دے وہابیاں دا ہے. ذرا اگے آؤ نا. مسئلہ رفع الیدین مشہور تابعی حضرت نافع کہندے نے کانا یرفع یدیہ فی کل تکبیرۃ علی الجنازۃ. حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ دے پیچھے حضرت نافع کہندے نے میں نماز پڑھی. حضرت عبداللہ بن زبیر دے پیچھے آندے کی نے انہاں نے جنیاں تکبیرہ سن جنازے دیاں انہاں ہاتھ اٹھا کے رفع الیدین او بولو رفع الیدین کیتا ہاتھ اٹھا کے. اور اہل حدیث بھی ہاتھ اٹھا کے رفع الیدین بولو کر دیو کہ نہیں کر دیو نا. ساڈے امام بھی کر دینے ساڈے مقتدی بھی کر دینے. اسی رفع الیدین کیوں کرنے ہاں صحابہ نے کیتی ہے. آدھر آگے چلا. رفع الیدین میرے پیغمبر دی سنت ہے. حضرت امام بخاری نے جزء رفع الیدین دے اندر لکھیا ہے لم یثبت ان احد من اصحاب النبی صلی اللہ علیہ وسلم انہو لا یرفع یدیہ. دنیا دے لوگوں کسے صحابی دے کولوں اللہ اکبر کبیرہ ترک رفع الیدین ثابت نہیں. جنہیں نبی دے صحابہ سن اور رفع الیدین کر کے نماز پڑھ دے سن. ایک ایک صحابی اور آخری صحابی 110 ہجری دے اندر حضرت ابو طفیل عامر بن واصلہ 110 ہجری مکے دی سرزمین چ فوت ہوئے. میرے نبی دی وفات تو بعد 99 سال زندہ رہے اور 99 سال رفع الیدین کر کے نماز پڑھتے رہے. اور رفع الیدین نبی دے صحابہ کیتی. آخری صحابی کنی ہجری فوت ہوئے نے
او بولو تے صحیح کنی ہجریچ نبی تو بعد کنے سال زندہ رہے 99 سال یاد کر لو وہابیو 99 سال 110 ہجری دے اندر انہوں نے آخری نماز پڑھی رفع الیدین کر کے پڑھی حضرت امام بخاری کہیں دینے کسے صحابی دے کولو ترک رفع الیدین ثابت نہیں جے کسے صحابی کولو ثابت نہیں پھر کسے وہابی کولو بھی جیڑا مسلک صحابیاں دا ہے اوہی مسلک اوچی بولو اوہی مسلک وہابیاں دا ہے اگے تراوی دا مسئلہ آ گیا حضرت خلیفۃ المسلمین حضرت امیر المومنین سیدنا عمر بن الخطاب رضی اللہ تعالیٰ عنہ نے سیدنا ابی بن کعب اور حضرت سیدنا تمیم داری نو حکم دیتا کہ لوکاں نو 11 رکعتاں پڑھاؤ کنیاں رکعتاں اوچی بولو کنیاں موطا امام مالک اللہ حدیث نمبر 114 ذرا توجہ جلد نمبر 1 صفحہ نمبر 114 حدیث نمبر 249 سند بھی صحیح ہے اثار السنن دے اندر حدیث نمبر 776 ہے آؤ ذرا مانی الاثار دے اندر بھی یہ حدیث موجود ہے کہ حضرت عمر فاروق نے ابی بن کعب تمیم داری نو حکم دیتا 11 رکعتاں پڑھاؤ سیدنا صاحب بن یزید صحابی نے روایت کر دینے کننا نقوم فی زمان عمر بن الخطاب رضی اللہ تعالیٰ عنہ بہتا عشرتا رکعتاً اسی عمر دے زمانے دے اندر لوکانو 11 رکعتاں پڑھانے سا کنیاں رکعتاں اوچی بولو کنیاں رکعتاں حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دو کاریاں حکم دیتا ہے حضرت تمیم داری حضرت ابی بن کعب نو کیا 11 رکعتاں پڑھاؤ حضرت عمر دے زمانے دے اندر 11 رکعتاں پڑھ دے سن جیڑا عقیدہ صحابیاں دا ہے جاؤ مکے دی سرزمین دے اندر پورے مکے تے مدینے دے اندر جاؤ نا ہر مسجد دے اندر 11 رکعت نماز پڑھی جاندی ہے تراویحاں دی حق علیہ الصلوۃ والسلام بھی رمضان تے غیر رمضان دے اندر 11 رکعتاں پڑھ دے سن اما جی عائشہ فرماندیاں نے 11 رکعتاں جگاں دے پیر رب دے حبیب علیہ الصلوۃ والسلام پڑھ دے سن اور صحابہ بھی پڑھ دے رہے نبی تو بعد حضرت عمر فاروق نے وہ جڑیاں 20 تراویحاں والی روایت ہے نا عمر فاروق دی وہ بالکل ضعیف ہے اور روایت ٹھیک نہیں وہ دی سند حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ تک پہنچ دی نہیں اوچی بولو جے صحابی 11 پڑھ دے سن تے وہابی بھی بولو وہابی بھی 11 پڑھ دے نے اگے چلا جگاں دے پیر عبد حبیب علیہ الصلوۃ والسلام نماز جنازہ دے اندر سورۃ فاتحہ صحابی او بولو تے صحیح یار صحابی پڑھ دے سن حضرت طلحہ بن عبداللہ حضرت طلحہ بن عبداللہ بن عوف تابعی نے ایک یاندے نے صلیت خلفہ ابن عباس علی جنازت فقرأ بفاتحۃ الکتاب آندے نے حضرت عبداللہ بن عباس نے فرمایا اللہ اکبر عبداللہ بن عباس دے پیچھے میں نماز پڑھی تے انہاں نے نماز جنازہ دے اندر سورۃ فاتحہ بولو سورۃ فاتحہ پڑھی سورۃ فاتحہ پڑھی لیکن اہل تقلید جنہیں دوسرے حنفی العقیدہ نے نماز جنازہ دے اندر سورۃ فاتحہ نہیں پڑھ دے اہل حدیث پڑھ دے نے آندے سانو نے مر گیا مردود نہ فاتحہ درود اور میں کیا بندے دے پترو ساڑھے جدو زندہ ہوندے نے اسی آنے ساڑھے پیچھے سورۃ فاتحہ پڑھو سورۃ فاتحہ تو بغیر نماز نہیں تے جدو مر جاندے نے اسی اگے رکھ کے سورۃ فاتحہ پڑھنے ہاں تے تھوڑے جدو زندہ ہوندے نے پیچھے نہیں پڑھن دے جدو مر جاندے نے اگے رکھ کے نہیں پڑھ دے وہ بولو دے صحیح نا 4 تکبیر فرض کفایا پیچھے امام دے سنا واسطے اللہ دے دعا واسطے ہاں درود واسطے نبی دے دعا واسطے حاضر میت فاتحہ کدھر گئی وہ بولو دے صحیح یار جنازہ عربی چ تے نیت پنجابی چ
نماز عربی چ نیت پنجابی چ تے روزے دی نیت وابے سو من غدن میں کیا سب تو پہلے وابے سو من غدن نویت من شہر رمضان اے الفاظ مرزا غلام احمد قادیانی نے اپنی کتاب روحانی خزائن کے اندر نقل کیتے نے سب تو پہلے ان الفاظاں دی نیت کرنے والا مرزا غلام احمد قادیانی اور ان الفاظاں نو منظر عام تے لاؤن والے رضا خانی بابیو تسی سچے ہو کے نا نرم بڑے ہو نرم تو چاول نہیں اجے کھا دے میرا خیال کیتا ہے نہ کھوائے تاں ہی ہولی بولن دے ویسے بھوکا بٹیرا بہتا لڑدا توجہ میرے وال میں تے وہی دیسی مرغے نہ روٹی کھوا کے آندی ہے مینوں بھائی عبدالعلیم ہاں جی توجہ تاں ہی تے میری اج اینی آواز پہ نکلدی ورنہ برائرر کھادا ہوندا آواز کتھوں نکلنی سی توجہ ادھر میرے آ نبی علیہ السلام تے صحابی حضرت عبداللہ بن زبیر جنازے دے اندر سورۃ فاتحہ پڑھ دینے اہل حدیث بھی جنازے دے اندر سورۃ فاتحہ پڑھ دینے اہل تقلید مخالفت کر دینے اس واسطے جیڑا مسلک صحابیاں دا ہے وہی مسلک وہابیاں دا ہے فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا اگے چلا نماز عصر دا وقت جیڑا ہے اہل حدیث نماز عصر اول وقت تے پڑھدا ہے اوچی بولو نماز عصر اول وقت تے پڑھدا ہے حضرت اسلم تابی نے رحمت اللہ علیہ آندے نے عمر بن خطاب دے دور دے اندر نماز عصر جڑی سی اول وقت تے پڑھی جاندی سی ابو بکر دے صدیق دے دور دے اندر اول وقت تے پڑھی آج بھی مسجد نبوی اور مدینے مکے دے اندر زور تے عصر اول وقت دے اندر پڑھی جاندی ہے نمازاں اول وقت چ پڑھ دے رہے کیونکہ صحابہ بھی اول وقت چ پڑھ دے رہے جڑا مسلک صحابیاں دا وہابی بھی اول وقت دے اندر نمازاں اور بولو دے صحیح نا اول وقت دے اندر نمازاں پڑھنے ہاں جڑا مسلک صحابیاں دا ہے وہی مسلک وہابیاں دا ہے نماز فجر دا وقت حضرت عبداللہ بن حضرت عمر موسیٰ اشعری نو حکم دیتا صلی الصبح والنجوم فرمایا موسیٰ اشعری نو موطا امام مالک دی حدیث ہے جدو صبح دی نماز خوب روشنی دے اندر نہیں پڑھنی اللہ اکبر صبح دی نماز پڑھو جدو ستارے بالکل صاف ہو جان صبح دی نماز ادا کر لیا کرو لیکن وہ دے مخالف نے جڑے آلے تقلید نے بالکل دن چڑھ جاندہ ہے وہ دو نماز پڑھ دینے اس وقت دے اتے صبح دی نماز اگر پڑھ دا ہے اہل حدیث پڑھ دا ہے اگے چلو تعطیل ارکان نماز جڑی ہے جلدی جلدی ادا کرنی جلدی جلدی تو انہوں پتہ ہے نماز کیویں پڑھ دینے رکوع گئے تو سدھے بھی نہیں ہوندے ٹھا سجدے میرا خیال کہندہ تینا 2 منٹاں دے وچ 4 رکعتاں پڑھ کے پرا مار دینے یہ پٹھان والی نماز پڑھ دینے وہ کہ کوچے نے کہنے پوچھا بھی کوچے آپ اتنی جلدی نماز کیوں پڑھتے ہو کہنے لگا اللہ نیچے آسمان پہ آتا ہے نا اس کو میں نماز پکڑاتا ہوں تو یہی حال ہے نا جلدی جلدی نماز جلدی جلدی اور صبر تے حوصلے نہ ساڑی جماعت اگر کٹ تو کٹ بھی ہوئے گی تو 8 منٹ دے ویجتے ہوئے گی نا وہ بولو تے صحیح یار تے اینا دی نماز کٹ تو کٹ بھی ہوئے گی تے 3 منٹا جو ہوئے گی اس تو بعد نہیں جلدی جلدی لیکن سن لو حضرت حذیفہ رضی اللہ تعالیٰ عنہ نے ایک شخص نو ویکھیا اور رکوع سجود صحیح طریقے نہ نہیں کر رہا تے آندے نے ما صلیتو ولو متا علی غیر الفطرۃ التی فطر اللہ محمدا فطر اللہ محمدا صلی اللہ علیہ وسلم تو نے نماز نہیں پڑھی اگر تو مر جاندا ایسی فطرت دے اتے اس فطرت دے نہ مردا جیڑی فطرت جیڑا طریقہ جیڑا رستہ میرے محمد دے صلی اللہ علیہ وآلہ وسلم اس واسطے جننے آلے تقلید نے کالی کالی نماز پڑھ دے نے اور جننے نبی دے صحابہ سن وہ آرام تے سکون نال نماز پڑھ دے سن اہل حدیث بھی نماز پڑھتا ہے بڑے آرام تے سکون تے نال اور رکوع دے بعد اٹھن تو بعد ربنا
وَلَكَ الْحَمْدُ حَمْدًا كَثِيرًا طَيِّبًا مُبَارَكًا فِيهِ اگر اے دعا پڑھدا ہے اہل حدیث پڑھدا ہے اگر اے دعا پڑھدے سن نبی دے صحابی پڑھدے سن اور دو سجدیاں دے درمیان اللہم اغفر لی ورحمنی واجبرنی واہدنی وعافنی وارزقنی اگر اے دعا بھی پڑھدا ہے اہل حدیث پڑھدا ہے نبی دے صحابہ پڑھدے سن پھر من جیڑا عقیدہ صحابیاں دا ہے اوہی عقیدہ اج دے وہابیاں دا ہے یہ سارے ہی اٹھواں گیر لاندے ہو جواب کہے بھی نہیں دیتا نعرہ ایک جنا مارو تے جنہاں نو مسلک اہل حدیث نہ پیارے ہو جواب دیو مارو نعرہ اس واسطے دوستو آؤ پوری مساجد دا چکر لگاؤ جمعہ دا دن ہوئے فجر دی نماز ہوئے فجر دی نماز کے اندر پہلی رکعت سورہ سجدہ کون پڑھدا ہے دوسری رکعت سورہ دہر کون پڑھدا ہے صبح دی نماز چکر لگاؤ جڑا پڑھدا ہوئے وہ سچا ہے باقی سارے ہی جھوٹے رہے آؤ تو صحیح اگر یہ بھی مسجد نظر آئے گی تو اہل حدیث دی نظر آئے گی الحمدللہ اوچی بولو مسجد کی دی نظر آئے گی اہل حدیث دی نظر آئے گی اگے 10واں مسئلہ سن جراباں دے اتے مسے دا حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ نے پیشاب کیتا پھر وضو کیتا جراباں تے بولو جراباں تے مسا کیتا اگے سنو سیدنا برا بن اعظم نے جراباں تے مسا کیتا حضرت عقبہ بن عمر نے جراباں تے مسا کیتا حضرت سہل بن سعد نے جراباں تے مسا کیتا حضرت ابو امامہ نے جراباں تے مسا کیتا مصنف ابن ابی شیبہ جلد نمبر 1 صفحہ نمبر 199 حدیث نمبر 987 جاؤ جا کے مصنف ابن ابی شیبہ اٹھاؤ سند بھی انہاں ساریاں دی صحیح ہے نبی دے صحابہ کم از کم 5 صحابہ نے جنہاں دے میں نام لے نے یہ اپنی جراباں دے اتے مسا کر دے سن اور آلے تقلید مر جان گے مقلد کدی جراب تے مسا کرے گا نہیں پھر من جیڑا مسلک صحابیاں دا ہے وہی مسلک وہابیاں دا ہے وہابیاں دا آؤ کوئی ایسا مسئلہ وکھاؤ تے صحیح جیڑا پیغمبر تے صحابہ دے نال تھوڑا ملدا ہوئے ایک مسئلہ وکھا دیو حنفی علاقیدے دا ایک مسئلہ جڑا پیغمبر تے صحابہ نہ ملتا ہوئے یوسف پسروری اپنے باپ تا نہیں ایک مسئلے دے وچ تینوں 1 لاکھ روپیہ ذاتی جیب تو انعام نہ دے مسلک حق مسلک اہل حدیث حافظ یوسف پسروری صاحب اور اگے سن لو 11 نمبر مسئلہ حضرت عبداللہ بن عمر اور حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ دا عقیدہ سن لو اذا سلم علی احدکم وَهُوَ يُسَلِّي فَلَا يَتَكَلَّمُ وَلَكِنْ يُشِيرُ بِيَدِهِ ایک بندہ نماز پہ پڑھدا ہے ادھر میرے وال ویکھو ایک بندہ نماز پڑھ رہا ہے ایک بندہ پیچھے ہوندا ہے آن کے آندا ہے السلام علیکم حضرت عبداللہ بن عمر کہندے نے عبداللہ بن مسعود کہندے نے اس طرح ہاتھ چوک کے دا جواب دیو ہاتھ چوک کے او دا جواب دیو نماز پڑھ دیا کوئی بندہ پیچھو آن کے سلام کردہ ہے ہاتھ چوک کے دا جواب دینا ہے اور یہی مسئلہ اہل حدیث ہے اگر نماز پڑھ دیا کوئی بندہ آن کے سلام کہے ہاتھ چوک کے انہوں جواب دیو لیکن فقہ دے اندر لکھیا ہے نماز پڑھ دیا کوئی بندہ سلام کہے او دا جواب دینا نہیں تیری فقہ دے اندر لکھیا ہے اس واسطے جڑے مقلد نے وہ نبی دے صحابہ دے عقیدے دے مخالف نے جڑا عقیدہ صحابیاں دا ہے وہی عقیدہ وہابیاں دا ہے فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا اوے ایمان لے آؤ جویں نبی دے صحابہ نے ایمان لے آندا ہے پھر من جڑا عقیدہ صحابیاں دا ہے وہی عقیدہ اگے بھی چلیے کہ رہن دیا بس کر وہ بولو دے صحیح
اللہ اکبر کبیرہ جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام دے صحابہ دا مذہب مسلک سن لو. ایک رکعت وطر ہے, ایک رکعت وطر. سیدنا ابو ایوب انصاری رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے الوطر حق فمن احب ان یوتر بخمس رکعات فلیفعل ومن احب ان یوتر بثلاث فلیفعل ومن احب ان یوتر بواحدۃ فلیفعل. وطر حق ہے, جو شخص چاہتا ہے 5 رکعت وطر پڑھے پڑھ لے, جڑا چاہتا ہے 3 رکعت وطر پڑھے پڑھ لے, جڑا چاہتا ہے 1 رکعت وطر پڑھے وہ بھی پڑھ سکتا ہے. سیدنا سعد بن ابی وقاص ایک صحابی نے 1 وطر پڑھ دینے, معاویہ حضرت معاویہ عشاء تو بعد 1 وطر پڑھ دینے, سیدنا عثمان بن عفان 1 وطر پڑھ دینے. لیکن جڑے ساڈے مقلد بھائی نے مر جان گے 1 وطر پڑھن گے. پھر منو جڑا عقیدہ صحابیاں دا وہی عقیدہ ہے. اہل حدیث کہندا لوگو آؤ جو اللہ دا قرآن کہے نبی دا فرمان کہے انہوں من لو, باقی سارا کچھ چھڑ دیو. فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا. آ نظرہ غور کر, جب فرمایا ایمان اوے لے آؤ جویں نبی دے صحابہ نے ایمان لے آندا ہے, ایمان اوے لے آؤ جویں پیغمبر دے صحابہ نے ایمان لے آندا ہے, پھر تسی ہدایت پا جاؤ گے. نماز دے اندر قرآن مجید نو ویکھ کے پڑھنا جائز ہے, اونچی بولو ویکھ کے پڑھنا جائز ہے. حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ دا غلام رمضان دے اندر قرآن اتوں ویکھ کے پڑھدا ہے. حضرت انس نماز پڑھ دینے, انہاں دا غلام قرآن پکڑ کے پچھوں لقمہ دیندا ہے. جاؤ جا کے مصنف ابن ابی شیبہ اٹھاؤ, ساریاں کتاباں اٹھاؤ, وہ دے اندر پتہ چل جائے گا. لیکن اے دے مقابلے دے اندر حنفی العقیدہ لوگ جڑے نے وہ دے نماز دے اندر قرآن نو اتوں ویکھ کے پڑھنا جائز ہی نہیں. صحابہ دا عقیدہ جائز ہے, پھر من اہل حدیث دا عقیدہ بھی جائز ہے. قرآن اتوں ویکھ کے پڑھنا جائز ہے. اس واسطے جڑا عقیدہ صحابیاں دا ہے اوہی عقیدہ اج دے وہابیاں دا ہے. اس واسطے میرے بھائیو یہ 40 مسائل نے جڑے میں 4 جمعے اج بیان کیتے ہیں کہ جنہ دے اندر حنفیاں دی مخالفت ہے نبی دے صحابہ نال. 40 مسائل اے دی پوری لسٹ میرے ہاتھ دے اندر ہے. تو اللہ تعالیٰ سانو سارے انو ہاں حضرت جی کہ رفع الیدین کے بغیر نماز ہو جاتی ہے ہاں یا نہیں. رفع الیدین تو بغیر نماز ہوندی ہے پر نبی دی سنت دے مطابق نہیں ہوندی, کیونکہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اپنی زندگی دے اندر مرقات المفاتیح ملا علی قاری حنفی نے لکھیا ہے مشکات دی شرح دے اندر کہ نبی نے اپنی زندگی دے اندر 30,000 نماز پڑھی ہے. اونچی بولو کنی نماز پڑھی ہے, اور گج کے بولو کنی پڑھی ہے, 30,000 نماز پڑھی ہے پیغمبر نے اپنی زندگی دے اندر. اور میں یوسف پسروری مسجد چ وڑ کے قرآن پڑھ کے منبر تے چڑھ کے وضو کر کے یہ بات کہاں گا کہ نبی نے 1 رکعت بھی رفع الیدین کرن تو بغیر نہیں پڑھی. نعرہ تکبیر, مسلک حق کا اہل حدیث, للکار ہے للکار ہے للکار ہے للکار ہے. مناظر اسلام حافظ محمد یوسف صاحب پسروری. یار مناظر اسلام مولانا نواز چیمہ صاحب نے, میں مناظر نہیں. توجہ ادھر توجہ. نبی نے اپنی زندگی کنی نماز پڑھی ہے اونچی بولو, 1 رکعت بھی رفع الیدین کرن تو بغیر پڑھی. اور میں چیلنج کر کے جا رہا اس پنڈ دے اندر صحیح سند دے نال جدی سند نبی پاک تک پہنچ دی ہوئے, 1 حدیث دے ذخیرے دے وچوں 1 حدیث صحیح سند نہ ترک رفع الیدین دی ثابت کر دیو, یوسف پسروری اپنی جیب دے وچوں 5 لاکھ روپیہ انعام دے گا. اور رفع الیدین کرن دیا 543 حدیثاں نے. کنیاں حدیثاں نے, اور گج کے بولو وابیوں کنیاں نے, 650 حدیث ہے رفع الیدین کرن دی. سنن الکبریٰ للبہقی جلد 2
صفحہ 72 اور کتاب تیری، حوالہ تیرا، مصنف تیرا، کتاب عمدۃ القاری جلد نمبر 5 صفحہ نمبر 474، علامہ ایمی حنفی دی کتاب، مصنف تیرا۔ ہائے ہائے ہائے، اگر حوالہ غلط ہوئے پنڈ دے چوک چکھلار کے گولی مار دے، میرا خون بھی معاف، مقدمہ بھی معاف۔ ملا علی قاری کہندے نے وائل بن حجر رضی اللہ تعالیٰ عنہ کہندے نے میں آخری، وائل بن حجر کون ہے؟ یمن دا شہزادہ ہے، 9 ہجری چ مسلمان ہوئے، آخری نماز نبی دے پیچھے پڑھی، آندے نے ابو بکر نہ کھڑا، ابو بکر نو آقا نے پڑھائی، اگو ابو بکر نے صحابہ نو پڑھائی، وہ بھی نماز پڑھائی نبی نے رفع الیدین کر کے پڑھائی۔ آؤ تو صحیح۔ اور سنن البیہقی دا جڑا حوالہ دیتا ہے نا، وہ بڑی کمال دی حدیث سنا دے۔ حضرت ابو اسماعیل محمد بن اسماعیل تابی، انہوں نے پوچھا تسی رفع الیدین کتھوں لئی ہے؟ یہ کہنے لگے میں ابو نعمان الفضل دے کولوں لئی ہے، میرے استاد نے۔ ابو نعمان نو پوچھا تسی رفع الیدین کتھوں لئی ہے؟ کہنے لگے میں اپنے استاد حماد بن زید کولوں لئی ہے۔ حماد بن زید نو پوچھا تسی رفع الیدین کتھوں لئی ہے؟ کہنے لگے میں اپنے استاد ایوب سختیانی کولوں لئی ہے۔ ایوب سختیانی نو پوچھا تسی رفع الیدین کتھوں لئی ہے؟ کہنے لگے میں عطا بن ابی رباح کولوں لئی ہے۔ عطا بن ابی رباح نو پوچھا تسی رفع الیدین کتھوں لئی ہے؟ کہنے لگے میں عبداللہ بن زبیر ابو بکر دے نواسے کولوں لئی ہے۔ عبداللہ نو پوچھا تو رفع الیدین کتھوں لئی ہے؟ کہنے لگے میں اپنے نانے ابو بکر صدیق کولوں لئی ہے۔ ابو بکر نو پوچھا تسی رفع الیدین کتھوں لئی ہے؟ کہنے لگے پتر میں اللہ دے رسول کولوں لئی ہے۔ اللہ دے رسول نو پوچھا تسی رفع الیدین کتھوں لئی ہے؟ کہنے لگے میں جبریل کولوں لئی ہے۔ جبریل نو اللہ دے رسول نے پوچھا تو کتھوں رفع الیدین لئی ہے؟ جبریل کہندا میں رب جلیل کولوں لئی ہے۔ مسلک اہل حدیث، نعرہ تکبیر، مولانا یوسف پسروری صاحب۔ اور سیر اعلام النبلاء دی جلد نمبر 10، حضرت امام ابو زرع دنیا تو فوت ہو گئے، خواب چ حضرت ابراہیم بن حرب نو خواب چ ملے امام ابو زرع چوتھے آسمان تے فرشتیاں نو امامت کروا رہے ہیں۔ پوچھیا تھانوں یہ مقام کیویں ملیا؟ کہنے لگے چوتھے آسمان تے فرشتیاں نو امامت کروا رہے ہیں۔ کہنے لگے میں نبی دی سنت رفع الیدین تے عمل کردا رہا، او دے تے عمل کرن دی وجہ تو اللہ نے مینوں چوتھے آسمان دے فرشتیاں دا امام بنا چھڈیا۔ او یارو یہ رفع الیدین کوئی ایویں نہیں۔ عقبہ بن عامر کہندے نے مجمع الزواج دے والے نا جڑا بندہ ایک دفعہ رفع الیدین کردا ہے اللہ او دے نامہ اعمال چ 10 نیکیاں درج کر دے۔ 430 نیکیاں بندیاں نے صرف فرضاں دیاں، صرف فرضاں دیاں، سنت نفل نہیں، فرضاں دیاں 430۔ سبحان اللہ، یہ سنت متواتر ہے۔ اور سن لو، ہائے ہائے ہائے، اشرف علی تھانوی نے بڑی کمال دی گل نہیں، وہ کہنے لگا جنیاں حدیثاں نے نا کرن دیاں سب ضعیف نے، کرن والیاں حدیثاں قوی نے، مضبوط نے اور متواتر نے۔ اس واسطے میرے بھائیو اللہ تعالیٰ عمل دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ۔